الغریب مظلوم مجروح مظلوم جن کو ہر کوئی غدا مرے دا المجروح جڑا ڈھیر زخمی آئی ہر کوئی مارا لہا جنوں کوئی جنائی لبھنا ہو گرم ریت غریب دے زخمہ سے سما میرا جدی آخری منزل کو لہ بیٹھے پیوں کو بڑھا بیٹھا گردائے زخمی اگلیاں تے واپا دا اوکھے اون دیو آتے رکھ کائنات دی نبضیت رخ موڑ کے گرم ہوا بیٹھا مدھم آواز چ بھیڑ کو ہزائے رکھے خیال اصغر دیما سید ٹردے ودین مقتلیچ کہلے سجے ٹردائے درد و بھری وین پڑھ دائے کہلے کھبے ٹردائے دردناک وین پڑھ دائے زخمی بان سر دے رکھی ودین اولے ہونے ودین آدھر یا پرسان لہ جا یا بطال صفا فرمائنے لو میرے شریف مردوں میرے سوڑے شاہ سواروں سیدوں مومنوں میں پوچھتا دنیا تو ٹر گیا نو حقلا کوئی نہیں مرے دا حقلا اس نے ماریاں ہوئے نہیں ہیں جدا جی دے مکونے غریب والے سرینے اینا برائے اینا مسلم ابن اوسجا میں یکس مولا کیوں حقلا مرے دے ہوں اکبر دے بعد اکھیں دے بینائی موک گئی غازی دے بعد کمر ترٹ گئی اپنی واسطے نین سرے دے بھیڑ دے خیمے در لے دے آئین اولے اولے آدھے آئین حلدابا یزبان حرم رسول اللہ اٹھو میریاں بھیڑی دے پردے بچاؤ شفیر جاننے آئے جڑے میرے نال ودے لڑتے ہیں نو کائنات دے رزیل ہیں جڑیاں خیمے چ بیٹھی ہیں نو ودیاں پرددار ہیں ترٹیاں واگا آپ نپی ودے ہیں حالت کیڑی ہے ابرو کٹے ہوئے ہیں ہونٹ زخمی ہیں پیشانی زخمی ہیں اکبر تے قاسم خون ریش چ لگے ہوئے ہیں زل جنادیاں ترٹیاں واگا آپ نپی ودے ہیں نب کے ودہ دسیں دے میرے چراوڑا لے مارے گئے شبیر ٹردے ہوئے بھیڑ دے خیمہ دے بہرائن پیشانی پھٹی ہوئی آئی میرے امام نے قرآن دی تلاوت کی تھی آئی پڑھیا نے انما یرید اللہ لیذہبانکم الرجسا اہل البیت ویطہرکم تطہیرا بھیڑ دیا تلیاں زمین تے آ لگیاں روکیا دی اندر لنگا غریب دین کوئی کپڑا ہی تلے نجفی عالم دین پہ فرمے دین بھیڑ کپڑا چاہ کھڑی ہے غریب دا قدم خیمہ چاہے سر تو لے کے پیرہ تئیں بھیرا دی حالت رٹھی کپڑا تھوڑے گیا روکیا دیئے بھیڑ مرونی میں تیرے کڑے کڑے رخم تے پٹیاں بنا میرے آقا سجاد میں پتہ لگ گئے بابا خیمے آ گئے اکل مار کے آدھن پپی اماں میں نو سہارا دے میرا عزت اللہ بابا پیان آئے بابے دی حالت رٹھی ہے پہلا سوال بابا اے رسا میرا چاچا غازی کن گیا ہے میرے ماں پر میں نے قد کو تلا چاچا مارا گیا ہے سجاد پوچھ دے آئین شبیر لسین دے آئین قبلہ محمد یار شاہ صاحب پر میں نے آئین حسین تجربہ کر چکے آئین بیراوان دی موت کمر تروڑ دے دیئے جدا سجاد پوچھیا بابا میرا اکبر کن گیا ہے میرے امام فرمائے کہ تہیں پوچھ دارا سے یا تو بچ گیا ہے یا میں باقیا شبیر فرمائے کن گئی ہے میری فاطمہ دھی سامنے آئیے فرمائے توڑا دیا ٹور دھی ٹوریے غریب دن واللہ ٹور دی دھی دو لے دے ترون دائے والدی دھی دو لے دے ترون دے پوچھے مولا روندے کیوں ہو غریب دی آواز یہ دیکھنا چاہنا زمین تے یتیم کیویں ٹر دے میرے ٹر ونجن دے بعد کہیں تماچے مارنے کہیں گھوڑے انال بھجاونا ہے اور میری امام چند
پٹیاں تیار کیتیاں فرمیندن فاطمہ میرے نیڑے آ دی پیشانی تے پٹی بدھی ہے مومنو سیدو دیگر دا ویلا ہے ایو ویلا ہی جدا غریب دیاں بھیڑی دا خیمے لٹے شبیر پٹی بدھی ہے دی علی بابا سر تے چادر ہے پٹی کیوں بنھنا ہے میرے امام دی آواز آئی میری دھی کدائیں شریفہ تے اوکھی بنوے دی ہے جدا شریف مردہ تے اوکھی بنے انہاں نو دوڑنا پوندے شریف مرد دوڑے انہیں سار دی دستار ڈھیویں دیئے شریف دادیاں نو بھی دوڑنا پہ ونجے ابالے قدم چاونے پہ ونے انہاں دے سر دی چادر ڈھیویں دیئے میں نہ چاہنا میرے باغ خیمہ چو بہرا سے ساری اہل بیت میرے امام دے چوگردوں کھڑی ہے غریب آخری سلام واسطے ہے فرمیدے نختی زینبی دینی میں سو بنانی کوئی پرانی پوشاک چاہ دے بھیڑ ایک لباس لیتا ہے فرمیدے نہیں کوئی اور پوشاک بھیڑ نے پوشاک لیتی ہے فضا نے ماتم کیتا ہے علیہ پوچھ دی اماں رونی کیوں ہے فضا دی آواز آدھی ہے تیری ماں دا پاسا زخمیہ رون دی آئی تے کمیز سیدھی آئی میں نو آکس فضا جدا میرا غریب کمیز منگے سمجھ ونجے حسین بچدا نہیں کمیز پائیے غریب تیاب تلوار نال چاک کی تیس ہون میری ماں پہ فرمائنن تھوڑا کرن سلامی اخیر دے آیا میرے حرام تے بھیڑی دیا شبیر پیا دیا میں جان دہا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دوئے دا پیا آخری سلام کی تے میرے امام میدانی چاہیں کربلا دا غریب اللہ گواہے پوری عربی حسین دی جنگ تو پہلے پوچھا ونیا دلیر خیرات کون لوگ آدھیں علی ابن ابی طالب اللہ گواہے کربلا دے میدان پتران دی موت دے بعد غریب نے یہ جنگ کی دی زمانہ بن گیا ہے توڑے پتر مارے گیا ہے اس بھیرات مہمان مارے گیا ہے منزل دو خیلت حسین جنگ کرے دے ٹر گئے ہاتھ پگے بھی دی آواز یا ایوہ الذین آمنوا اوفوا بالعقود اے ایمان والے وعدہ پورا کرو ہن شبیر نے آمچ تلوار پیندا ہے جے کول تیر آئیو غریب نو تیر ماریا جے کول پتھر آئیو پتھر مارے 4000 تیر انداز نے ایک حسین تے تیر اندازی کیتی ہے گھوڑے تے میری امام کہہ سجے لڈویں دے ہیں کہہ لے کھبے یہ میں سبز شاخ ہوا چ لہران دیئے غریب گھوڑے بھی زین تے سنبھل نہیں سکے ہی حرامی پہلو چ میرا ماریا ہے 17ویں قدم تے پتہ لگے رہوار نو میرا سوار ڈھہ گیا ہے پیچھا واللہ ہے آدھے مولا میری غلطی نال لتھا ہے یا اپنی مرضی نال شبیر دی آواز آئی ہے نہ اپنی مرضی آئی نہ تیری غلطی آئی میں نو نانے دی امت لہیں دی رہی ہے میں لہداریاں ہن گھوڑے ڈٹھا ہے غریب دا رہا کوئی نہیں گھوڑے آپ جنگ کیتی ہے کیویں جنگ کیتی نہ تلوار چاہ سکدا نہ نیزا ایک ملون دے پیچھے دوڑے انہوں ڈھاوے سمجھ کچھ لیا ہڑک فراق دی مار کیا تو ودے مرے دے ہو میندہ غازی جو کوئی نہیں تو ودے مرے دے ہو اندے جوان مارے گئے گھوڑا جے تئی انہ لائنہ نال لڑ دری ہے انہیں بے غیرت حسین نو مرین دے رہن ہن گھوڑے جٹھا ہے جے تئی میں لڑ دارا سائے حسین نو مرین دے رہا سین ہن غریب دے کولا کھڑے تیران دی بارش ہوئی ہے امام دے کولوں پہلے سجا پاسا کی دیس تیران نال پر ہوئے ہے وقت کھپا پاسا کی دیس ہولے ہولے کھڑا دے تینو خیمے گھنوانیا تینو بھیڑی ملاواں سن دے رہا دیو گھوڑے دو حالتہ بنائیاں گوڑی تے پاسا علماء فرمینن گھوڑے نے تریجی حالت بنائیے اگلی ڈنگا کھودھائیاں پچھلی ڈنگا پچھا اپنا پیٹ زمین تے رکھ کیا دے ہون تزین جھکی تھی گئی ہے آ چڑھا شبیر اکھے کیوں منتا کرے نیم کیوں ٹکرا مرے نیم گھوڑے اکھے منتا نہ کرہا ٹکرا نہ مرہا او دیکھ تیریاں بھیڑی دروالے تے آ گئی ہیں ساتھ قرآن چاہ کے کھڑیا دن ہک ویری والا شبیر دی آوالم یہ ٹروان چلا جا میرا امتحان یا ٹروان تے امام فرمایا میں لہے بیٹھا میری مک گئی ہے تو والوان خیمہ گاہ
سجدے چ رکھی آئی 7 قاتل تبدیل ہوئے پہلا قاتل خولیے روایات ملتا ہے سنان ابن ان سے دعا چکو ہی گئے جنہ امام دے نیڑے آئے جلدی نال پیچھا ہٹ گیا ہے عمر ساتھ مادہ تیرے تے اللہ دی لعنت ہوئے میں نو حسین نہیں میں نو تا مصطفیٰ نظر آن گئے دوجا قاتل آیا ہے دیکھ کے جلدی نال پیچھا ہٹ گیا ہے آدھے تو تا دے حسین میں ڈٹھے علی بیٹھے واری واری قاتل تبدیل ہو دے رہے انہوں لئی نائے جدے آوڑنان زمین ہلیے آسمان ہلے میرے امام دے سینے تے سوار ہو یشمر شبیر دی آواز ہے ظالمہ اس مقام تے پیر رکھی آئی جدے بوسے نبی گھندہ اس نے شبیر دیا ظلفہ جہت پائے پہلی ضرب چلا اس کربلا دی زمین ہلی ہے دوجی ضرب چلائی اس آسمان ہل ہے تریجی ضرب چلائی ہے کربلا دی سر زمین تے اندھیری آئی ہے 13,000 بدنا جدہ غریب دا سر قلم کی تیس اتنے زور نال کربلا دی زمین تے ستیس جو دھور دیئے حسین دا سر علی دی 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 چادر چاکی ہے عباس دی لاش دیا کیا دے جاگے تیری بھیڑ دے برکا لٹ گھنایا اللہ لعنت اللہ علی القوم الظالمین سیعلم الذین ای منقلبی ینقلبون میرے مالک محمد و آل محمد علیہ السلام دا واسطہ مجلس باقی داری اضاؤ بلا قبول فرما اہل بیت اتحار دا صدقہ پریشان حالت دی پریشانی دور فرما میرے مالک مقبوضوں دی قرض ادا فرما بے روزگاران پر سر روزگار فرما بے اولاد میں اولاد عطا فرما کربلا دے پیاسا دواستی باران رحمت نزول فرما الہی عشر محرم الحرام جتنے سادات مؤمنین معامن رہے میرے مالک انہوں نے توفیقات خیر فرما انہوں نے رزق برکت عطا فرما جتنے حاضرین اس مقام سے حاضر ہوندے رہے خدایا انہوں نے حاضری قبول فرما دعاواں مستجاب فرما الہی 10 دہاڑن دے بعد سڑے اندر تبدیلی پیدا فرما الہی دلن تبدیل کرن والا حسین دلن تے اثر انداز ہونے والی شخصیت حسین نو سارے دلوں واسطے مؤثر قرار فرما جتنے میرے جوان تشریف فرمائیں اکبر دے غلام سچا غلام بنن دی توفیق عطا فرما بزرگاں نو حضرت حبیب ابن مظاہر دی سیرت عطا فرما بچیاں نو سیرت علی اصغر عطا فرما الہی تمام دکھ تکلیفاں مصیبتاں بیماریاں کول امان عطا فرما الہی جنہاں زبان چوں آمین پہ نکل دیے انہاں دی آمین دا صدقہ جنہاں نو آمین آکھن دی توفیق نہیں ہو رہی انہاں دی بھی دعا قبول فرما تاجیل ظہور امام زمان علیہ السلام فرما علماء علام مراج امام طولانی زندگی عطا فرما علماء حق دا سایہ سڑے سنت قائم و دائم فرما ملت تشیع مذہب آل محمد علیہ السلام نو سازشی ناصر کل محفوظ فرما الہی انہ دے ناپاک آزائم ہمیشہ واسطے ناکام و نامراد فرما تاجیل ظہور امام زمان علیہ السلام فرما ربنا و تقبل دعا انکا انت السمیع العلیم بحق محمد مالہ الطاہرین قبولیت آمین واسطے اور اپنی تمام عبادات دی مقبولیت واسطے بہواز بلند صلوات